بنیادی توگا دا چائنا ونڈو جوڑے دو مقصد داو چی مونگ دا پاکستان اور چین ترمنز چی کم تعلق دے کم دوستے دے آغے کے دا پیخور اور دا خیبر پختونخوا خلق کو طرف نہ ہم اقبل کردار ادا کو اوسا پورے تقریباً دو لکھ خلق کو دے سینٹر وزٹ کرے دے اور مونگ دے حق لڈیر خوشحالی ہو چی مونگ اقبل کردار ادا کر چین چی دین واغا پاکستان دیر زور اور دیر ازمودہ دوست دے اور پیخور نہ ایکٹیویٹیز نہ کہہ دا اس چائنا ونڈو کے ڈیر زیاد ایکٹیویٹیز کی گی مونگ نوے کال ملاؤ مناؤ دا چائنا مونگ دا چائنا چکم نیشنل ڈے دے اگا مناؤ مونگ دے پاکستان اور دا چین تر منزا کلا تعلق شروع شو 21 مئی 1951 کے داغی سال گرا مناؤ اور دینا علاوہ دے پاکستان کم روز راضی 23 مارچ باندھے یا 14 اگست باندھے 25 دسمبر مونگ آگا ہوں دل تو مناؤ نن سبا دا ڈیر پاپولر ڈیر مقبول سینٹر جوڑ شوے دے پورا پشاور کے نہ بلکہ پورا خیبر پختونخوا کے پاکستان کے اور اس کو پورا دنیا نہ منگتا میسجوں نہ راضی بنیادی مقصد صرف دعوا کہ منگ اخبل دے تعلقات کے اخبل کردار ادا کو منگ دا گنو منگ ڈیر حد پورے کامیاب شے.